بندے ہیگے آں اسیں 10، گڈی دا دیکھدے آں وی گڈی 10 بندے آن گے وی صحیح کہ نہیں۔ اک بندہ آ جائے گا سامنے ایتھے، تے اک، دو، تے کڈھی گوگل میپ۔ چلو، چلو، اگے چلو۔ لے، ہن تاں ولاگ تے بن گیا فیر اج۔ دھکا لائیے استاد، دھکا لائیے؟ آپ بھائی پانی پینا پیو، نہیں پینا نہ پیو، مینوں کاہتوں گھیرے تے لایا وا؟ ٹھنڈا ہے۔ توں سانوں نال لے کے نہیں آیا؟ ٹورسٹ گائیڈ توں ہی آ نا۔ ٹورسٹ دی سانوں ٹیررسٹ لگن ڈیا ہن تاں۔ ٹھنڈا ہو گیا، میں تاں پینا ہے بھائی، تسی نہ پیو۔ ساقی، کدے سوچیا سی زندگی چ ایتھے آویں گا؟ نہیں، نہیں سر، کوئی نہیں۔ سوچ وی نہیں سکدا میرے خیال چ بندہ، جنا ذلیل ہون ڈیا آ نا۔ ایہہ ویڈیو وچ تھوڑا تھوڑا دکھاندے پئے، نہیں تے جے توں اسیں نا کئی گنا زیادہ ذلیل ہوندے پئے ایتھے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ پچھلے ولاگ دی تسی ریکیپ دیکھی، ایہہ وی اوسے دن دا ولاگ آ، پر دو حصے کیتے۔ سانوں تہاڈے وی ٹائم the خیال آ، اس طرح ولاگ جو بن جانا سی تقریباً 40 منٹ دا، ایہہ دو حصے کیتے فیر ایہدے، تقریباً 20-20 منٹ دے دو حصے ہو گئے آ۔ تے کوشش کریو پورا دیکھن دی، امید ہے تہانوں پسند وی آئے گا۔ پسند آوے تے سبسکرائب ضرور کریو۔ ولاگ دیکھیو ہن۔ اللہ خیر کرے۔ آبشاراں آ گئیاں۔ آبادی میں جانا منع ہے۔ آبشار ادھر ہے۔ اچھا، میں کہیا شاید آبشار نمبر 3 لکھیا ہویا۔ اوہ آہی پانی نہیں کتے آبشار والا ہے۔ دیکھو ہن اگے جا کے کداں دا نظام نظر آندا وا۔ کوئی مزہ وی آندا یا گزارا ہی ہے۔ صفائی کا خاص خیال رکھیں۔ امب اسیں اپنے نال لے کے آئے آں، راہ دے وچوں لے لئے سیگے۔ ہن ایہناں نوں ٹھنڈا کراں گے آبشار تے، فیر کھاواں گے۔ پتہ نہیں ہجے کنا فاصلہ سانوں پیدل طے کرنا پینا۔ پچھوں وی اسیں کافی فاصلہ، گڈی جتھوں کھڑی کر کے آئے آں، کافی تر کے آ گئے آں اوتھوں وی اگے تک۔ اوہ سامنے آبشار آئی، نظر آئی نا؟ چل چلیے اتھے۔ آبشار دے کول اسیں آ گئے آں، اوہ تھلے جانا پینا نہان واسطے۔ پر راہ جیہڑا نا بڑا خطرناک آ، بندے تھلے اتردے پئے، درختاں نوں تے پتھراں نوں پھڑ کے تھلے اترنا پینا۔ اتے کیتے اسیں کپڑے چینج، کپڑے چینج کر کے نا تھلے آ گئے آں۔ بڑا اوکھا تھلے آیا میں، خاص کر موبائل پھڑ کے تھلے آنا بہت اوکھا سیگا۔ میرے نال دے سارے اوہ ہجے پچھے پھردے پئے، ہجے صرف میں ہی تھلے آیا ہاں اکلا۔ اسیں وی کپڑے شپڑے لاہ کے نا ہن تیار کھڑے نہان واسطے، پچھوں نا گرمی نال اوکھا مر کے آئے آں۔ بسم اللہ کیتی تے ہے پانی چ وڑن دی۔ ایتھے پتہ نہیں لگدا ہیگا وی تہاڈا پیر کتھے جا کے ٹکنا۔ تھلے پتھر پُتھر پئے آ، اوہ وی پانی نال کٹوتی، جداں کٹائی نہیں ہوئی ہوندی اوہناں دی، ایداں۔ کوئی پتہ نہیں پیر تہاڈا ٹکنا یا نہیں ٹکنا، کی بننا کی نہیں بننا ہیگا۔ آبشاراں اتوں آندیاں پئیاں تھلے۔ بڑا سوچ وچار کے پیر رکھنا پیندا اے۔ میرا پیر اگے دکھدا وا اک، اتوں فیر جگہ ایداں دی آ گئی آ۔ آہ لو جی، ادھا تاں لنگھ گیا پانی دے وچ۔ ایتھے اگے نا باہر بورڈ لکھ کے لگیا ہویا سی وی 16 بندے جیہڑے نا ایتھے ڈب کے مر چکے آ اسے جگہ تے، آبشار دے وچ۔ آہ منڈا نظر آیا؟ اگے نہیں جانا ہیگا، پرلے پاسے نا بہت ڈونگھی جگہ، جو وچکار جگہ خالی پئی ہے نا، ایہہ بہت ڈونگھی ہے۔ کانگڑی او کانگڑی۔ آ مریض۔ بڑا مزہ آندا پیا نہان دا۔ ہر آبشار دا پانی جیہڑا نا وکھرا وکھرا، کسے دا ٹھنڈا، کسے دا تھوڑا گرم جیہا وا، کوئی بہتا ٹھنڈا وا، ایداں مختلف آ۔ پہلا ساڈا تجربہ تقریباً ساریاں دا ہی آبشار تے نہان دا۔ امب لبھ لو، امب لبھ لو وچ امب۔ چک لو وچوں یار۔ ایہہ کڈھ دے اورے مینوں۔ اک مینوں اورے مینوں پھڑا دے تے شاپر مینوں دے دے اورے۔ چل۔ کرنا پینا جو ہے بھائی، کردے پئے آں۔ ہن جیہڑا کنے امب کھادے آ؟ ہاں؟ امب کنے کھادے آ؟ امب پنج نے، تے چار کھا لیا میں۔ چار؟ ہاں۔ نیانا تاں چکیا ہویا۔ تھلے لاہ دے اوئے، تھلے لاہ دے۔ باہر والا، باہر والا، باہر والا کھول دے۔ اوئے پھڑا یار۔ آہ جیہڑا چھوٹی آبشار آ نا، ساریاں توں وکھری، ایہدا پانی ساریاں نالوں بہت زیادہ ٹھنڈا۔ جتھے گردا وی نا، ایتھے وی تھلے پتہ لگدا وی پانی ایتھے نا علیحدہ وا۔ ویسے سر چ پانا جیہڑا پین the وی پانی ٹھیک آ ایہہ، مزہ آؤندا پین the وی، تے سر چ پان نال وی بڑا سکون ملدا۔ بڑی اوکھی چڑھائی آ، اصل چ سارا گلا ہو جاندا نا ایتھوں۔ ایہہ کدھر گیا اعجاز؟ ثاقب، اعجاز؟ اچھا۔ شکر آ اسیں آبشار تے نہا لیا وا، جنا اسیں پچھوں کھپے آندے سی نا، اوہ گھبس ہوئی پئی سیگی۔ نہا کے نا ہن فریش ہو گئے آں۔ ہن اسیں چلے آں اگے۔ بلال، کیہڑی جگہ چلے ہن؟ خبیکی لیک۔ خبیکی لیک۔ اوتھے جا کے کھانا کھاواں۔ لیک اوہنوں کہندے نا، ندی نوں۔ جھیل۔ جھیل نوں۔ مینوں تاں لگدا میرے اس کن چ نا پانی وی پے گیا اے۔ گھٹ سندا پیا۔ تے پورے ہو گئے اپنے؟ دو، دو، چار، دو، چھ، ست، اٹھ، نو، 10۔ ٹھیک ہو گیا۔ تیرے سب پرے ہو جاؤ۔ ایدھر کوئی آبشار ہیگی اتے نا، آہ پانی جاندا پیا تھلے ہن ایہنوں۔ اک اوس طرفوں آن ڈئی، ایدھروں، ایدھروں ایداں آندی پئی۔ اگے اوہ سامنے گیٹ سی، اوہ بند کیتا ہویا اوہناں نے، راہ اگے سارا بند آ۔ تے گڈی ہن واپس کراں گے۔ ایہہ ہے کنہاٹی گارڈن the get. اصل چ اسیں پہلاں ایتھے ای آنا سیگا، پر اسیں الٹے راہ توں آ گئے سیگے، تاں کر کے نا ہن اسیں بعد وچ ایتھے پہنچے آں۔ آہ سارا آبشاراں دا پانی۔ بڑے بڑے نا پرانے درخت آ ایتھے انگریزاں دے دور دے۔ ایہہ باغ وی اودوں دا ای لگیا ہویا۔ اسیں مین گیٹ توں نہیں آئے سی پہلاں، اسیں آئے سی پچھلی سائیڈ توں، اودھروں آبشار نیڑے سیگی۔ ویسے ساڈا راہ چ تر تر کے مت وج گئی سیگی۔ جے مین گیٹ توں آندے نا، تے مین گیٹ توں جنی آبشار دور آ، مینوں لگدا ایدھروں فیر ساڈی مت وج جانی سی تر تر کے۔ چڑھائیاں ساریاں چڑھنیاں پیندیاں آن جان واسطے۔ چلیے واپس۔ چلو۔ ہاں۔ اگے بہہ جاؤ، جاؤ چودھری، بہہ جاؤ، اگے جاؤ۔ جاؤ چودھری، اگے بہہ جا۔ اوہدی وی حالت ڈھلی اے تاں۔ آ جا، آ جا۔ کیہنوں؟ جا بہہ جا اگے۔ ہاں، کی صلاح تہاڈی ہن؟ ہیں؟ اودھروں تلہٹی پارک توں اسیں ہو آئے آں، ہن آئے سی کھبیکی جھیل تے، پر ایتھے کسے دی ہمت نہیں ہیگی وی اینا جا کے کوئی پھر تر لوے، ساریاں دی بس ہوئی آ۔ اصل دے وچ نا اسیں راہ چ بہت کھجل خراب ہوئے آں، جیہدی وجہ توں ہن ہمت جواب دتی پئی اے۔ اودھروں کیری ڈبے دا سفر آ، اودھروں راہ دی جیہڑی کھجل خواری اوہ وکھری۔ نہیں بھائی، مہربانی۔ مین روڈ تے نکلنے، اوتھوں کوئی دیکھ۔ یار شہر جیہڑے مین روڈ تے نکلنے نیں اک واری، اوتھے جا کے۔ MD cafe. جیہڑا کی ساریاں دا اکو رکھو کھاتے، جیہڑا کی۔ ہاں، کسے دا کسے اکاؤنٹ دا۔ اور مینیو۔ ایہہ تے برگر شرگر آ۔ ہاں، ہاں۔ ایہہ تے برگر، اوئے، ایہہ تے برگر شرگر آ۔ ہاں، اچھا، ایہی منگانے آ؟ نہیں، ایہہ نہیں منگانے۔ سارے ہلکا پھلکا کھانا، روٹی گھر دا کھانا۔ سارے کنے آئے؟ اک، دو، تن، چار، پنج۔ اوہ سامنے آ جائے گا نا میرے جنا آیا نا۔ آؤ یار، بیٹھو۔ دانا گلی کرے آئے اودھروں؟ دانا گلی کرے آئے؟ نہیں۔ ہاں۔ تینوں چاہ کہیا سیگا۔ آئس کریم جیویں ہوندی اے، مکس کر لئی آپاں۔ تیرا مینگو فلیور آ؟ ستا پیا۔ جگا، ہلا دے۔ ہلا دے گوڈا اوہدا۔ اوہ کچھ نہیں کہندا یار تینوں۔ اعجاز، آئس کریم آئی پئی، آئس کریم۔ پھڑا دے۔ مغرب دی نماز اسیں ادا کر لئی آ، ہن چلدے آں گھر۔ کیری ڈبہ کڈھن گیا استاد، آندا نا، نکلدے آں اوہدے نال۔ ہو گئی پورے بھئی؟ الحمدللہ۔ کھولو کھڑکی۔ چلو جی۔ بسم اللہ کرو جی۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست اور میں اٹھ، دو اگے بیٹھے۔ پورے 10 ہو گئے۔ ساڈا واپسی دا سفر شروع آ۔ اسیں نا پہاڑ دی چوٹی تے پھردے پئے آں۔ تھلے اوہ لائٹاں نظر آندیاں، نیچے تھلے جیہڑی آبادی شبادی ہیگی ساریاں اوہدیاں۔ اینا خوبصورت منظر لگدا پیا نا اتوں دیکھن نوں۔ تقریباً سانوں نا گھنٹہ ہو گیا سفر کردیاں نوں۔ سین ہجے وی اوہی آ، وادی جیہڑی ساری نا اوہدی نظر آندی پئی ہجے وی، اسیں ہجے وی ہائٹ تے ہی آں۔ اوتھے گھمی جاندے آں۔ گڈی دے وچ اک، دو، تن، تن جنے ستے پئے آ۔ دو اگے وی آ۔ دو تاں اگے ستے پئے آ، پچھے پچھلی سین جیہڑا۔ ہمیں جاگ گیا توں؟ تیرا نام پانا سی ستے ہوئے، اچھا توں جاگ گیا۔ بس تینوں موقع نہیں ملیا۔ بوتل نال کی کرنی آ ہن؟ ہوش کر۔ نہر چ پلا پانی، فیر ہوش کروگا۔ نلکا ہیگا نہر دے نال، پانی دا ذائقہ نہیں صحیح یار۔ نہیں، ٹھیک آ۔ گزارا ہی آ۔ پھاٹک کوئی نہیں ہیگا ایتھے۔ ڈائریکٹ کم آ۔ اگلا روڈ وی زیرِ تعمیر آ۔ مین روڈ تے آ گیا۔ اوتھوں ٹپ جاواں گے سدھا پرلے پاسے۔ اوتھوں ٹپ جاؤ سامنے، اوہ سامنے جگہ۔ او بھائی، گالاں مارو، گالاں مار۔ یار، توں ہتھ پچھے کر۔ میں ایتھے ہتھ۔ ارے روڈ بنیا نہیں ہویا؟ بڑے روڈ بنیا ہویا یار۔ اچھا۔ آرام نال مار دوں۔ کھڑا وی۔ میں تے بنی سیون اپ۔ چنگی لمبی اے۔ ٹھیک اے نورو۔ ٹھیک اے۔ پھرے آں شون شکیشر توں۔ شون شکیشر پھرے آں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ چلو جی، شون شکیشر ختم ہو گیا۔ شون شکیشر دیاں ساریاں سواریاں اتر گئیاں۔ اسیں استاد نوں مل تے لا۔ اچھا۔ ٹھیک اے جی، بڑی مہربانی۔ ہور تاں کچھ ہے نہیں۔ ٹھیک اے سر جی۔ ٹھیک اے جی۔ چلدے آں۔ راتیں نا 1 وجن چ 10 منٹ رہندے سی جدوں اسیں گھر پہنچے آں۔ جدیں گیٹ توں انٹر ہوئے آں، نال ای فون بند ہو گیا۔ میں کہیا چل ایہہ وی شکر اے جیہڑا ہن تک ایہہ چلدا رہیا۔ نہا کے مڑ کے ستے آں، ستے ایسے آں وی سویرے جا کے نا اکھ کھلی اے۔ اوہ وی سورج نا واہوا چڑھ گیا سی جدوں جا کے ساڈی اکھ کھلی اے، اینی زیادہ تھکاوٹ ہوئی ہوئی سیگی۔ اس تھکاوٹ تے دوسرا سفر دے وچ اسیں لیٹ ہوئے، اوہدے وجہ توں نا ساڈیاں دو جگہ جیہڑیاں اوہ پھرن والیاں رہ گئیاں۔ اک اسیں قلعہ جانا سی، اوہ رہ گیا، دوسرے اک جھیل ہور سی، اوتھے جانا سی، اوہ وی رہ گئی وچ ای۔ جس جھیل تے اسیں گئے سی، اوہ وی اسیں باہر جا کھلوتے آں ہجے۔ ساریاں نے کہیا ساڈے چ نا ہمت کوئی نہیں کسے چ وی اگے جان دی یا پھرن دی۔ چلیے، اسیں اوتھوں گڈی چھکی، مڑ کے گئے، جا کے کھانا وغیرہ کھادا تے مڑ کے نا واپسی کیتی گھر نوں۔ واپسی تے وی سانوں فیر اوہ پہاڑ تے گھم گھم کے، گھم گھم کے کوئی 1.5 گھنٹہ تے گڈی ساڈی نا اوتھے ای گھمدی رہی۔ اوہی مناظر جیہڑے نا نظر آئی جان، اودھر نوں گڈی گھم جے، اودھر نوں گڈی گھم جے۔ آخر اوتھوں نکلنا وی تے سیگا۔ گڈی پہلاں پہاڑ دے اتے چڑھی، پہاڑ دے اتوں مڑ کے گھم گھم کے ساری فیر تھلے اتری۔ مزہ اوتھے ویسے بڑا آیا۔ ساڈا نا پہلا ایہہ تجربہ سیگا آبشار وغیرہ تے نہان دا نا۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ پسند آیا تاں کمنٹ کر کے ضرور دسیو، چینل نوں ضرور سبسکرائب کریو۔ اللہ حافظ۔